اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر پاکستان، صبح بخیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر پاکستان۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب، میں تہاڈا دوست محمد علی خضر۔ صبح بخیر پاکستان پروگرام لے کے تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ صبح بخیر جناب، صبح ہو چکی ہے الحمدللہ، تہاڈی وی صبح ہو چکی ہونی ہے خوبصورت مسکراہٹ دے نال۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد شوکت علی صاحب، یعنی کہ احسان علی بھائی تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ شوکت بھائی، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ تہاڈا بے پناہ شکریہ، براڈ تے آون دا بے حد شکریہ جناب۔ دوسرے نمبر تے اسرار سعید آفیشل، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، صبح بخیر جناب۔ تہانوں وی صبح بخیر، گڈ مارننگ۔ تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ ایہہ اسرار سعید آفیشل، بے حد شکریہ، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں اسرار سعید آفیشل صاحب، اور صبح بخیر جناب، تہانوں وی صبح بخیر۔ تیسرے نمبر تے ہمیشہ دی طرح جناب بھائی محمد فیاض عطاری صاحب اٹک توں نیں ساڈے نال۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، خوش آمدید ہو گیا جناب تہاڈا۔ صبح بخیر، صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ۔ شوکت صاحب فرما رہے ہیں، رات کو آپ نے نہیں آئے براڈ پہ، اوپر کدھر چلے گئے تھے؟ ہم انتظار کر رہے تھے۔ احسان بھائی، رات نوں میں گیا ہویا سی ستگھرا، ستگھرا، اوکاڑہ دے نال ہے ستگھرا۔ اوتھے میں گیا سی کسے ضروری کم واسطے تے واپس آؤندے آؤندے سانوں بہت زیادہ لیٹ ہو گئی، جیہدی وجہ نال جناب میں براڈ تے نہ آ سکیا اور اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ میں اک وی لاگ اپلوڈ کیتا سی، شاید تسی وی لاگ ویکھ لیا ہونا۔ میر چاکر اعظم، میر چاکر اعظم دا میں وی لاگ اپلوڈ کیتا سی۔ حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر حافظ ناصر صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ آج اتنی دیر سے؟ بالکل جی، اتنی دیر توں اس واسطے، سعیدی ہے۔ جناب اسرار سعیدی آفیشل، بے حد شکریہ۔ اگر نام لون وچ میرے کولوں کوئی مسٹیک ہو گئی تے میں اوہدے واسطے نہایت ہی معذرت خواہ۔ جناب بھائی محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں، اور رات کو بھی براڈ پہ نہیں آئے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اسی رات نوں براڈ تے آون دا صرف اور صرف ایہہ اک ہی ساڈے کول ریزن آ کہ میں ستگھرے گیا ہویا سی، ستگھرا۔ میر چاکر اعظم دا تسی وی لاگ ویکھیا ہونا۔ میر چاکر اعظم رند بلوچ، بلوچ قبیلے دا جیہڑا سردار آ، انہاں دے مقبرے تے اسی کل گئے ہوئے سی اور اوتھے اس وجہ توں رات نوں بڑی دیر ہو گئی۔ بہترین ولاگ تھا بھائی صاحب میر چاکر اعظم دا۔ بالکل جی حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی جناب ساڈے اس وی لاگ نوں سہرا رہے ہو، صبح صبح جناب اتنی تعریف کر رہے ہو، وی لاگ کمال تھا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تسی خود کمال ہو، تہاڈیاں اکھاں کمال نیں اور تہانوں اس طریقے دے وی لاگ اچھے لگ جاندے نیں۔ آواز نہیں آ رہی۔ آواز آ جاوے تے مینوں، اب آواز چلی گئی ہے جی۔ آواز اگر آ جاوے تے مینوں آواز دے بارے ضرور دس دینا۔ آواز نہیں آ رہی جی۔ ہن آواز آ رہی ہووے تے جناب ضرور دس دینا، آواز کیوں نہیں آ رہی؟ آواز نوں تاں آنا چاہیدا ہے۔ آ رہی ہے۔ حافظ ناصر صاحب، تہانوں بے حد شکریہ تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ یقیناً میں یوٹیوب فیملی نوں بڑا مس کیتا رات نوں جناب۔ براڈ نوں لائک کر دینا، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، رات نوں میں بہت زیادہ مس کر رہیا سوں اپنی یوٹیوب فیملی نوں، لیکن ڈرائیونگ کرن والا میں خود آ سوں، اس واسطے میں براڈ تے لائیو ہی نہیں ہو سکیا، تے اوہدے واسطے نہایت ہی میں معذرت خواہ۔ اب آ رہی ہے جی۔ وی لاگ آپ کا اچھا تھا۔ اپنا جناب شوکت بھائی، تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی عمان تے بیٹھ کے عمان وچ ساڈے وی لاگ۔ الیاس بھائی کہاں ہے؟ الیاس بھائی ایتھے گھر ہی ہوندے نیں جناب، اوہ کتے وی نہیں، اوہ ایتھے گھر ہی ہوندے نیں۔ الحمدللہ، کوئی ضروری کم ہے تاں جناب حکم کرو، حکم دی تعمیل ہوئے گی۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ وی لاگ میں کل دا جیہڑا اپلوڈ کیتا وے، اوہدے اتے اک مینوں معلومات ملی، آواز اور ویڈیو دونوں زبردست آ رہی ہیں۔ شوکت صاحب، بے حد شکریہ تہاڈا اپڈیٹ کرن دا۔ جناب، مینوں اک نا اوتھوں پتہ ملیا ہے، کتے دا در۔ کتے دا در اک اوتھے علاقہ ہے، کتے دا در سٹاپ ہے۔ اوہدا میں وی لاگ جا کے اپلوڈ کرنا ہے۔ کتے دی سٹوری جیہڑی ہے نا، اوہ بڑی کمال سٹوری ہے۔ جناب سٹے گینگ، سٹے گینگ، ایویں اسے طریقے دا نام ہے جناب۔ Hey uncle, how are you? کی آکھدے پئے نیں جناب، مینوں میننگ کر کے دس دینا۔ اس وقت گھر ہے؟ بالکل جناب، اس وقت گھر ہی نیں۔ اور میں اگر تسی کہو گے تاں تہانوں ایتھے ہی آکھو، تہانوں گل بات دی کروا دیاں گا۔ وہ کوئی نئی جگہ ہے کیا؟ وہ کوئی نئی جگہ ہے کیا؟ بالکل نویں جگہ نہیں ہے، بڑی پرانی جگہ ہے، کتے دا در۔ اور ایہدی سٹوری جدوں میں سنی تے بڑی ہی عجیب لگی۔ ایہہ اتے اک میرے بھائی دوست نویں آئے نیں، براڈ نوں لائک کر دینا جناب سارے دوست۔ ایہناں دا نام وی مینوں دس دینا تے ایہناں نے کی فرمایا ہے۔ Hi uncle, what language you are speaking? جناب، میرا خیال ہے تعریف ہی فرما رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ جناب اپنا اپنا ظرف ہوندا ہے، جیہڑے لوک آؤندے نیں براڈ تے اور میرے نال۔ وہ پوچھ رہا ہے کہ آپ کون سی زبان میں بات کر رہے ہیں؟ جناب، میں پنجابی زبان میں بات کر رہا ہوں، پنجابی زبان۔ اور اے آئی دا دور آ گیا ہے، باقی ساریاں زباناں نوں اے آئی نے کیچ کرنا۔ جیہڑی ساڈی جھنگوی پنجابی زبان ہے، ایہنوں جناب نوں کنورٹ کرن واسطے اوہنوں وی مشکل پیش آنی ہے، کیونکہ ساڈی جیہڑی زبان ہے، ایہہ بڑی وکھری زبان ہے۔ اچھا جی، بالکل جی، میں اوہناں نوں دس دتا کہ ہماری جو زبان ہے، ہم لوگ پنجابی استعمال کر رہے، پنجابی میں بات کر رہے۔ آپ کہاں سے ہیں، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اچھا جی، کتے دا در جیہڑا، اوہدی سٹوری کچھ اس طریقے ہے کہ کتا ہا کسے بندے دا، اوہنے کسے نوں قرضہ دینا سی کسے بندے دا۔ اچھا جناب، براڈ نوں اک واری لائک کر دینا۔ میں پہلے اپنے پورے موضوع دی طرف آؤنا، اس توں بعد تہانوں میں دساں گا کہ کتے دے در دی آخر کار سٹوری کی ہے۔ میر چاکر اعظم جیہڑا، اوہناں دی میں کل کوئی تھوڑی جیہی معلومات میرے کول جتنی کو سی، اوہ میں لائی۔ اسلامی ویڈیو آتی ہیں، اسلامی ویڈیوز آتی ہیں۔ بالکل جناب، اسلامی ویڈیوز میرے، میں اس تے کوئی غیر معیاری مواد نہیں ہوندا۔ پنجابی وسیب یوٹیوب چینل تے اسرار سعیدی آفیشل صاحب، اس تے کوئی غیر معیاری مواد نہیں ہے۔ وی لاگ ہوندے نیں اور اس تے اسلامی ویڈیو وی نیں، اور باقی میں وی لاگ پنڈاں تھاواں دے نیں، مختلف درگاہواں دے وی لاگ نیں۔ اور اگر اسلامی ویڈیو ویکھنی ہے تے اس توں علاوہ اک میرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو لینگویج ہے، اوہنوں جا کے جناب ضرور وزٹ کر لینا، KHYAL TV، خیال ٹی وی۔ بھائی صاحب، مجھے بھی ساتھ لے کر جاتے۔ حافظ ناصر صاحب، ساڈا اوہ اچانک پروگرام اس طریقے بنیا کہ اسی نا چھوٹے بھائی دی گئے سی منگنی واسطے، منگنی واسطے گئے سی تے اوتھے جا کے میں اوہناں دے کول پچھ لیا، کیونکہ میری عادت ہے۔ میں کہیا ایتھے کوئی اس طریقے دا مقامات جتھے اسی جا کے ویڈیو بنا سکیے، تے اوہناں نے فیر دسیا، اپنا زین قادر جیہڑے نیں بھائی، اوہ نال تسی ویکھ رہے ہو، نعت خوان ہن۔ اوہناں نے سانوں دسیا کہ ایتھے جناب میر چاکر اعظم دا ایتھے مقبرہ ہے۔ اور میں کوئی چند دن پہلے اپنا لاہور میرا گزر ہویا تے اک انڈر پاس توں میں، وعلیکم السلام اقبال حسن صاحب، بے حد شکریہ تہاڈا۔ ایہہ اقبال حسن صاحب دی ہی منگنی ہے، ایہدی وجہ توں گیا سی تے اوتھے میں پچھ لیا کہ ایتھے کوئی ایسا مقام ہے جتھے اسی بیٹھ کے جناب اپنی ویڈیو بنا سکیے۔ تے اوہناں نے دسیا کہ میر چاکر اعظم کے بارے میں۔ جی، میں تھوڑا سا پڑھا ہے میر چاکر اعظم کے بارے۔ جی بھائی محمد فیاض عطاری صاحب، تسی تو ماشاءاللہ سمجھدار لوگ ہو اور سارے جتنے کو براڈ تے آؤندے ہو، مینوں نہیں پتہ سی نا، تہانوں تو ساریاں نوں پتہ ہونا ایہدے بارے۔ میں لاہور توں اک دن گزر رہیا سی تو اک انڈر پاس آیا، میر چاکر اعظم انڈر پاس، شاید تساں وی ویکھیا ہووے۔ میرے اک ذہن چ جستجو گئی بھئی ایہہ میر چاکر اعظم کون ہے؟ فیر میں ایہدی کرید کیتی۔ فیر جدوں میں اوتھے، میں گل کل سنی نا، فیر میرے کول رہیا نہ گیا، فیر میں اوتھے گیا۔ میر چاکر اعظم بلوچ قبیلے دا اک سردار آ، بلوچ قبیلے دا سردار آ، جن نے کہ جناب شیر شاہ سوری نوں شکست دتی آہی تے مغلاں نوں شکست دتی آہی، اور بڑا جنگجو آ، بڑا بہادر آ۔ اوہنوں فیر ایہہ اوکاڑے دے نال ایتھے ایہناں نوں سرداری اوہنوں مل گئی۔ پر یہ نہیں پتا تھا کہ میر چاکر اعظم کا مقبرہ سدگرے میں ہے۔ بالکل جی، سدگرے وچ ہے۔ لاہور سے جاتے ہوئے رینالہ خورد سے تھوڑا سا آگے میر چاکر اعظم۔ رینالہ خورد توں اگے نہیں ہے جی، ایہہ تاں انڈر پاس ہے نا میر چاکر اعظم۔ اچھا، تسی، اچھا۔ شوکت بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، تہاڈا ساریاں دا بے پناہ۔ یہ پتا تھا کہ یہ کوئی جنگجو تھا۔ بالکل جی، بڑا وڈا جنگجو آ اور سردار قبیلے ایہہ ہا جناب۔ ایہناں دا اگر پچھے بیک گراؤنڈ ویکھیا جاوے نا، تاں بڑا لما بیک گراؤنڈ ایہناں دا۔ بلوچ قبیلے دا جیہڑا ایہدا رلدا وے، جا کے شجرہ رلدا ہے، اوہ حضرت امیر حمزہ نال رلدا ہے جا کے۔ حضرت امیر حمزہ وی بہت بہادر ہن، سرکار دو عالم دے چاچا۔ جناب اسرار سعیدی آفیشل فرما رہے نیں، میں آج سید احمد سعید کاظمی شاہ صاحب کے مزار پہ حاضری کے لیے جا رہا ہوں۔ جناب، ساڈا وی سلام پیش کر دینا۔ اسرار سعیدی آفیشل، جناب، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ ساڈا سلام وی اوتھے پیش کر دینا۔ تہاڈا بے حد شکریہ۔ جناب، سید احمد سعید کاظمی شاہ صاحب دا مزار جیہڑا، ایہہ کیہڑی جگہ تے، ایہہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ پر اک گل دا خیال رکھیں کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں تے دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ جناب، بالکل اولیاء کرام دے مزارات تے جاؤ اور انہاں دے ویکھو نا، مزارات آخرکار زندہ کیوں نیں اور انہاں نے ایسا کیہڑا کچھ کیتا ہوئے جیہدی وجہ نال جناب انہاں دے مزار امر ہو گئے، لوگ امر ہو گئے اور ایہہ اج وی لوگاں دا جم غفیر اوتھے ہوندا ہے انہاں دے مزارات تے۔ ایہہ اللہ دی اک خاص عنایت ہوندی ہے۔ جناب فیاض عطاری صاحب فرما رہے نیں، میر چاکر نے آزاد کشمیر میں بھی کافی علاقہ فتح کیا تھا شیر شاہ سوری سے جنگ کر کے۔ بالکل جی، شیر شاہ سوری نوں شکست دتی اور مغلاں نوں شکست دتی۔ ایہدا تسی پچھے بیک گراؤنڈ ویکھو نا، جیہڑے بلوچ برادری جتنی وی ہے، بلوچ عہدی مسلمان نیں، مطلب حضرت امیر حمزہ دی اولاد نیں، اور انہاں دے جیہڑے خاندان نیں لشاری تے رند، جٹو، ایہہ بلوچاں دے کافی سارے مطلب ہے نیں، قبائل نیں۔ اور جیہڑا رند بلوچ ہے، انہاں نے بڑی حکومت کیتی ہے جناب، انہاں نے مغلاں نوں وی ملتان شریف۔ اسرار سعیدی صاحب، بالکل، جے اگر کدی ملتان دا چکر لگا تے اسی ضرور جناب، اسی اوتھے آنا۔ ملتان تاں پیری پور ملتان ہے، اوتھے اولیاء کرام دے بہت سارے مزارات نیں اور اولیاء کرام دا اوتھے جناب کہہ لو کہ فیض جاری و ساری۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا شکر گزار ہاں۔ تسی جناب ساڈے نال صبح بخیر پروگرام وچ جناب تسی ساڈے نال ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی عطا فرماوے اور تسی سدا سلامت رہو۔ جی تصور علی صاحب وی تشریف لے کے آ گئے نیں اور سردی دی وجہ توں اپنے جیہڑا نا انہاں نے صحیح کیتا ہے اپنا بندوبست۔ تسی وی ضرور بندوبست ضرور کیتا کرو، سردی ہے، ساڈے کول دھند بہت ہے، لہٰذا تہانوں جیہڑا اج دا ایہہ سی براڈ سی، مدینہ اولیاء، جی ملتان شریف۔ جی تہاڈا بے پناہ شکریہ۔ السلام علیکم تصور علی۔ وعلیکم السلام، تسی سناؤ، ٹھیک ہو؟ منہ توں لڑ لاہ کے تے گل کرو ہن۔ جناب اسلامک ویڈیوز، واؤ جناب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈی براڈ تے آئے، صبح بخیر پروگرام وچ آئے جناب، تہانوں اسی صبح بخیر پیش کرنے آں۔ جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈے چینل تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ فیاض صاحب آکھدے پن، الحمدللہ ہم سب ٹھیک ہے۔ ایان دے بارے پچھو۔ ایان کیویں؟ امید ہے ٹھیک ہوسی۔ اے جزاک اللہ جی۔ اسلامک ویڈیوز، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ اردو لینگویج ہے۔ ایہدے وچ اسی، ایہہ پنجابی وی مینوں ٹھیک طریقے دی پڑھنی تے نہیں آندی، لیکن پنجابی دے وچ میں ہاں پنجابی، اور جیہڑی ساڈی جھنگوی پنجابی، اوہدے وچ تے مینوں بڑا عبور حاصل ہے۔ لیکن جیہڑی اج کل پنجابی چل رہی، اوہدے وچ کچھ ورڈ ایسے نیں، کچھ ایسے الفاظ نیں جیہڑے میں کہ نہیں۔ اچھا جی، آپ مطالعہ کرنا سید احمد سعید کاظمی، شاہ صاحب غزالی زماں اور لقب، غزالی زماں کے لقب سے مشہور ہیں۔ بالکل جی، میں ضرور ایہدا مطالعہ کراں گا جی۔ تسی مینوں ایہدی تعارف دے دتا، تہاڈا بے حد شکریہ۔ بھائی محمد فیض عطاری صاحب، یہاں بھی آج کافی سردی ہے، بارش والا موسم بنا ہوا ہے۔ جی بالکل، ایان بالکل فٹ ہے ماشاءاللہ جی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ اچھا، اک گل میری ضرور یاد رکھنا، خرید کردے رہنا، ماں دی گود توں قبر دی لحد تک انسان جیہڑا ہے اوہ جناب اک سٹوڈنٹ ہی ہے اور اوہنوں سکھنا وی چاہیدا ہے۔ جس طریقے کہ میر چاکر اعظم دا میں اسی کل مقبرہ وی لاگ کر کے تہاڈے اپلوڈ کیتا، اوہدے نال اک مندر وی اسی ویکھیا اور مندر دے وچ اجاڑاں ہو چکیاں سی اور اوتھے جا کے الوآں نے اپنے بسیرے کر لئے ہن۔ آخرکار نام انہاں دے ہی زندہ رہنے نیں جنہاں نے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وفاواں کیتیاں۔ اوہ لوگ امر ہو گئے، اوہ لوگ کدی وی نہیں جناب اس دنیا توں انہاں دا نشان، اس دنیا توں تے کی آخرت وچ وی انہاں دا نام و نشان باقی رہے گا۔ تے جنہاں لوگاں نے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بغاوت کیتی، انہاں نوں ایہہ سزا ملی کہ محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے۔ محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے۔ مسلماناں نوں ہن وی ہوش دے ناخن لے لینے چاہیدے نیں اور سانوں جناب اک رستے تے آ جانا چاہیدا ہے۔ اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑی جناب تعلیمات ہے، اگر اس تے اسی عمل نہیں کراں گے تے اسی جناب اس طریقے رل جاواں گے جس طریقے کہ جناب قوماں پہلے رلدیاں آئیاں نیں۔ جی حافظ ناصر صاحب درود پاک دا نذرانہ پیش فرما رہے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جیڈا تیز درود سلام پہنچے، ایڈا کوئی وی فون یا فیکس کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے نام باجھوں ہو سکدا قطعاً ریلیکس کوئی نہیں۔ تے بل ٹوکن ٹیکس وصول ویکھو، ہولی ہولی ہر چیز تے لگ رہے نیں۔ رہ گیا ذکر مصطفیٰ باقی، لا سکدا جیہدے تے ٹیکس کوئی نہیں۔ اور مجلس جیہڑا وکیلاں دی روے کردا، اوہنوں شعر یا کوئی مضمون ملدا۔ بہندا شاعراں ادیباں دے وچ جیہڑا، اوہنوں شعر یا کوئی مضمون ملدا۔ اور سودا جدوں پنساری توں جا لئیے، ہنگ سونف جوین تے لون ملدا۔ ہنگ سونف جوین تے لون ملدا۔ ہووے کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ ہووے کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ جناب، بے حد شکریہ۔ اقبال حسن صاحب وی ساڈے نال نیں۔ شوکت بھائی، تہاڈا بے حد شکریہ، تسی سبحان اللہ دی داد عطا فرما رہے ہو۔ صبح صبح سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ میں دو چار شعر وی پیش کرنے نیں اور تسی ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ مسلمان کیوں دھکے کھا رہیا، کیوں مسلمان رل رہیا ہے؟ پچھلے دناں دے وچ جدوں وی کوئی سچ بولدا ہے، اوہنوں جناب بند کر دتا جاندا ہے، قید کر دتا جاندا ہے۔ اور جدوں وی جناب کوئی حق دا ساتھ دیون دی کوشش کردا ہے تے اوہنوں جناب نظر بند کرا دتا جاندا ہے۔ بالکل جناب، اللہ پاک کرے تے ساڈے ملک پاکستان دے اندر قانون مصطفیٰ رائج ہو جاوے۔ اللہ پاک سانوں اک بہترین لیڈر دے نال نوازے۔ اللہ پاک تمام دنیا دے مسلماناں نوں اپنے امان وچ رکھے اور مسلماناں نوں کچھ وی نہ ہووے۔ جناب، لاس اینجلس دے اندر تہانوں پتہ وی ہے کہ اگ کافی دناں توں لگی ہوئی، جیہڑی کہ بے قابو ہوندی جا رہی، اجے وی اگ اتے کنٹرول نہیں کیتا جا رہیا۔ ہن تسی ایہنوں غلطی سمجھ لو یا ایہنوں جو وی سمجھ لو، اللہ دا عذاب تے ہے نا۔ ہمارے لیے بھی دعا کر دیں پلیز۔ جی، میں تہاڈے واسطے دعا کر رہیا ہاں، تہاڈے واسطے میرے دل دیاں دعاواں نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی اپنیاں دے وچ، اپنے پیاریاں دے وچ ہسدے مسکراندے اور پھلاں وانگوں مہکدے رہو اور اللہ پاک تہانوں دارین دیاں خوشیاں دیوے۔ تہاڈے واسطے دعا ہو گئی بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہاڈے نیڑے کوئی غم دا سایہ نہ آوے۔ رات نوں میں براڈ تے نہ آ سکیا، میں نہایت ہی معذرت خواہ، اس واسطے میں تہانوں دس بیٹھا کہ مینوں مسئلہ کی سی۔ دو چار شعر پیش کردے ہاں۔ نور آیا تے روشنی پر کھولے، نور آیا تے روشنی پر کھولے، نور آیا تے روشنی پر کھولے، صفاں آخر ہنیرے لپیٹیاں نیں۔ جاہل جاندے سن، جاہل جنہاں نوں زحمتاں جاندے سن، لیا سکھ دا ساہ انہاں بیٹیاں نے۔ راہزن بن گئے رہبر رستیاں دے، دتیاں چھوڑ ڈکیٹاں ڈکیتیاں نے۔ منن والیاں رحمتاں اے ناصر، دوواں ہتھاں دے نال سمیٹیاں نے۔ منن والیاں رحمتاں اے ناصر، کوئی ہندو ہے، کوئی مسلمان ہے، کوئی عیسائی ہے، کوئی وی دنیا دا کوئی وی مذہب ہے، اوہ جناب نظام مصطفیٰ، تعلیم مصطفیٰ اتے عمل کر کے نا، اوہ جناب اوہ ہویا وے، مطلب مشہور وی ہویا اور اوہنے فائدہ حاصل کیتا۔ واحد انسان ہے جیہڑا کہ اک دوسرے نوں کافر کافر آکھن چ لگا ہویا ہے، اور واحد کافر نیں کہ جیہڑے سانوں مسلمان سمجھدے نیں۔ باقی پوری دنیا جناب سانوں صرف واحد کافر ہی نیں جیہڑے سانوں مسلمان سمجھدے نیں، لیکن مسلمان آپس وچ اک دوسرے نوں مسلمان نہیں سمجھدے۔ اس طریقے جناب دوغلی پالیسی نہیں ہونی چاہیدی۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی تعلیم تے عمل کرو گے تے جناب تسی اپنا مقام حاصل کر سکو۔ عیباں نال، جی بھائی۔ چلو، کر لو۔ آ جا، آ جا کوئی حضور دی گل کریے، ایکشن نال الیکشن دی گل نہ کر۔ آ جا کوئی حضور دی گل کریے، ایکشن نال الیکشن دی گل نہ کر۔ اور ٹور عشق دا کسے توں گھٹ نہیں، کسے ہور سٹریکشن دی گل نہ کر۔ کملی والے نے امتی چن لیا اے، کملی والے نے امتی چن لئے نیں۔ ناصر کسے سلیکشن دی گل نہ کر، چہرہ سدھا مدینے نوں پھیر تے سہی، چہرہ سدھا مدینے نوں پھیر لینا، جے کر دل دی کریکشن دی گل نہ کر۔ جناب محترم، جتنے کہ احباب میری براڈ تے آندے ہو، تصور علی کچھ سنا دو۔ تصور علی جناب تہانوں بڑا کچھ سنا دیسی جناب، مینوں تے بڑا کچھ اوہنے سنا لیا۔ صبح صبح آیا وے تہاندا، میں تے ویکھیا جناب، ایٹیٹیوڈ ویکھیا تے میں تے، لو جی، تصور علی صاحب تہانوں فرمائش کر رہے نیں بھئی کچھ نہ کچھ سنا دیو۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو، اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ۔ تہاڈی رات نوں بڑی کمی محسوس ہوئی، لیکن جدوں میں گھر پہنچیا اس ٹائم 10 وج چکے سی۔ میں کہیا ہن میں براڈ تے آنا بالکل فضول ہے، اوہ میرا انتظار کر کے سوں گئے ہونے نیں۔ ہاں جی، تصور علی خان، کوئی میسج دینا چاہ رہے ہو پنجابی وسیب والیاں نوں؟ حافظ ناصر صاحب، دسو نا، ماسٹر صاحب دا ولاگ تسی ویکھیا ہونا۔ ہاں، سارے پنجابی وسیب والیاں نوں میسج ہے، خیال ٹی وی نہ کریں، دیکھو۔ جناب آکھدا پیا کہ سارے پنجابی وسیب والیاں نوں ایہہ میسج ہے کہ خیال ٹی وی نوں اک واری ضرور وزٹ کر لو۔ اور شعیب احمد صاحب جناب آئے نیں ساڈے نال گوجرانوالے دی سرزمین توں، صبح بخیر، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ اور شعیب احمد صاحب، تہاڈی مینوں گل بڑی یاد ہے کہ چاہ دے اندر، سندے پئے ہو بھائی سارے؟ اگر چاہ دے اندر، چاہ دی موجودگی وچ، چاہ دے وچ جیہڑا مٹھا پایا جاندا، اوہدی موجودگی وچ کسے ہور مٹھے نوں استعمال کر لیا جاوے تے اوہ مٹھا جناب ناراض ہو جاندا اور چلا جاندا، بعد وچ چاہ ذائقہ نہیں دیندی۔ ایہہ دوبارہ اگر لکھ کے تسی تحریر سینڈ کر دیندے تے جناب بڑا اچھا لگنا سی۔ جی، واہ جی واہ جی، ماشاءاللہ بہت پیارا وی لاگ تھا۔ جی بے حد شکریہ حافظ صاحب۔ حافظ صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب شعیب صاحب نے اک بڑی سمجھداری دی گل کیتی اگلی رات براڈ وچ، اجے میرے دماغ وچ اٹکی ہوئی ہے، شاید میں صحیح تہانوں اوہ گل سنا نہ سکاں۔ شعیب بھائی کولوں ہی سندے ہاں کہ چاہ دے اندر جیہڑا مٹھا پایا جاندا ہے، اوہدے سامنے کسے ہور مٹھے نوں استعمال کرو گے نا، تے چاہ والا مٹھا تہاڈے اوہدے نال ناراض ہو جائے گا، اوہ جناب تہانوں فیر اوہ ذائقہ نہیں دے سکے گا، اوہ چلا جائے گا۔ اسے طریقے کچھ انسان وی نیں اور اوہناں دے سامنے اوہ تہانوں نال بڑا پیار کردے نیں، اوہناں دے سامنے تسی فیر اوہناں دے سامنے کسے ہور نوں پروٹوکول دیندے ہو تے جناب اوہ اسے طریقے چاہ دے ذائقے دی طرح اوہ وی پھکے پے جاندے نیں۔ ماسٹر ممتاز صاحب تو بھنگڑا ڈال رہے تھے۔ جی حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ مجھے لگتا ہے چائے کے اندر ڈالی ہوئی چینی کا بھی دل ہوتا ہے۔ ہائے ہائے ہائے۔ جناب، ایہہ تسی تحریر پڑھنی سارے دوستاں نے۔ شعیب بھائی، ایہہ گوجرانوالے دی سرزمین توں اور بڑے سگھڑ سیانے بندے نیں، ایہہ بڑی سیانی گل کردے نیں۔ مجھے لگتا ہے کہ چائے کے اندر ڈالی ہوئی چینی کا بھی ایک دل ہوتا ہے، اس کے بھی سیلف رسپیکٹ ہوتی ہے۔ اگر آپ اس کے ہوتے ہوئے کسی دوسری سویٹ کو کھائیں تو وہ چپ چاپ اپنا ذائقہ لے کر کہیں چلی جاتی ہے اور اس کے بعد جناب بالکل ٹھیک ہے، سوری، اللہ حافظ جی۔ ٹھیک ہے جی، اللہ حافظ جناب تہانوں۔ بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ شعیب صاحب، تہاڈی گل دے نال میں 100% متفق ہاں۔ جناب، جدوں وی، مطلب، چاہ دی وی اپنی اک رسپیکٹ ہوندی ہے، اوہدا وی اک دل ہوندا ہے۔ اوہدے سامنے اگر کسے ہور چیز نوں، مطلب کسے ہور سویٹ نوں استعمال کیتا جاوے تے اوہ وی چپ چاپ اپنا ذائقہ جیہڑا ہے اوہ کھو دیندی ہے۔ کچھ پھیکا پھیکا لگنے لگ جاتا ہے۔ کبھی بھی ایک کے ہوتے ہوئے کسی دوسرے سے محبت نہ کرو، نہ محبت بھی۔ جب چائے بھی مٹھاس لے کر کہیں چلی جائے، محبت وی چاہ دی طرح مٹھاس لے کے تے چلی جاندی۔ میٹھے میں میٹھا ضم ہو تو وہ زیادہ ہوتا ہے۔ ایہہ جناب، تہانوں ضم دی گل نہیں ہوئی، تسی اس گل نوں سمجھو نا، ایہہ گل چاہ واسطے نہیں آئی۔ جیہڑی گل شعیب صاحب نے کیتی ہے نا جی، اوہ کی آکھدے نیں جناب، مثالاں دے نال ایہہ گلاں چنگیاں لگدیاں نیں اور مثالے دے نال سالن چنگا لگدا ہے۔ جیہڑی گل بات کیتی ہے دوسرے نے، شعیب نے، تسی ایہنوں سمجھن دی کوشش کرو نا، ایہہ کسے انسان واسطے گل ہے، ایہہ خالی چاہ واسطے گل نہیں ہے۔ بے حد شکریہ بھائی شعیب صاحب تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی ایڈیاں قیمتی گلاں اور ایڈیاں خوبصورت گلاں سانوں دسدے ہو اور ساڈے واسطے اگے چل کے ایہہ جناب بہت سبق دیندیاں نیں سانوں اور فائدہ مند ثابت ہوندیاں نیں۔ حافظ ناصر صاحب، میں دو چار شعر وی پیش کرنے نیں اور تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جائے گا کہ کائنات دے رنگ برنگ کھانے، میں تصور نوں نال نال سکھائنا وی ہونا، تصور کول وی شعر سندے ہاں جے سنائیندا ہے تاں۔ کچھ پھیکا پھیکا لگنے لگتا ہے، کبھی ایک کے ہوتے ہوئے کسی دوسرے سے محبت نہ کریں، ورنہ محبت بھی چپ چاپ اپنی مٹھاس لے کر کہیں چلی جائے گی۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو شعیب صاحب۔ چینی دا وی سنیا دل ہوندا ہے، اوہدی وی سیلف رسپیکٹ ہوندی ہے۔ اگر اوہدے نال تسی چھیڑ چھاڑ کرو گے، اوہدے سامنے تسی جناب کوئی ہور چینی استعمال کرو گے تو چپ چاپ اپنی مٹھاس لے کے کہیں چلی جائے گی۔ اسے طریقے جناب محبتاں وی ہوندیاں نیں، اگر ایہدے نال تسی چھیڑ چھاڑ کرو گے تو۔ کہ کائنات دے رنگ برنگ کھانے، تیری جواں دی روٹی توں وار دیواں۔ لگے وس تاں فلک توں چن لاہ کے، گنبدِ خضرا دی چوٹی توں وار دیواں۔ آسا ملے جے موسیٰ کلیم والا، تیری ہتھ دی سوٹی توں وار دیواں۔ ملے تاج سکندری سردار مینوں، میں بلال دی ٹوپی توں وار دیواں۔ ملے تاج سکندری سردار مینوں، میں بلال دی ٹوپی توں وار دیواں۔ شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے۔ صبح بخیر، صبح مان ودھایا۔ اپنا خیال ٹی وی یوٹیوب چینل ہے شعیب صاحب، کدی اوہدے وی چکر لاؤ نا، کوئی نکا جیہا اپنے قیمتی ٹائم وچوں کڈھ کے اک ٹائم۔ حافظ ناصر صاحب دے مینوں کمنٹ آ رہے نیں، مسکراون نال کی ہوندا، اوہدے تھلے جناب ماشاءاللہ دے میسج آ رہے ہن۔ حافظ ناصر صاحب نے کیتے نیں سانوں خیال ٹی وی تے میسج جا کے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے بھائی جان۔ شوکت بھائی، تہاڈی کیا بات ہے جناب، تہاڈی سماعتاں دی کیا بات ہے۔ شعیب صاحب، واہ، کیا بات ہے جی۔ بالکل جناب، اگلا شعر سنو اور شعر سن کے لطف اندوز ہو جاؤ جی۔ اقبال حسن صاحب جناب سبحان اللہ دی داد دے رہے نیں۔ تے سب اک شعر تے سناؤ۔ چلو بلال تے سنا دیو۔ بلال۔ جو حال تھلے تے کال اتے۔ واہ۔ نبی دا حسن و جمال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے، جو کعبہ تھلے بلال اتے۔ واہ، واہ، واہ۔ جو حال تھلے تے کال اتے، نبی دا حسن و جمال اتے، واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے۔ عشق جدوں بولدا، بلال وچ بولدا، پیار شاہ حسین دا مادھو لال وچ بولدا۔ سلامت رہیں اقبال صاحب، جناب تہانوں دعا دے رہے نیں۔ عشق جدوں بولدا، بلال وچ بولدا، پیار شاہ حسین دا مادھو لال وچ بولدا، مور جدوں بولدا تے چال وچ بولدا، فیض بابے مست دا ساہیوال وچ بولدا، فیض بابے مست دا ساہیوال وچ بولدا۔ اساں تے سارے نچوڑ کڈھ چھڈے نیں، رب جدوں بولدا آمنہ دے لال وچ بولدا۔ عباس بھٹی صاحب جناب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عباس بھٹی صاحب نے اک مینوں فرمائش وی کیتی ہے جیہڑی کہ میں پوری نہ کر سکیا، اور میں کوشش کر رہیا کہ اوہدے واسطے میں کوئی نہ کوئی ضرور گل بات اسی ایڈ کریے ایہدے اندر، جناب، کیونکہ جتھے پوری دنیا نہیں نا سمجھا سکی، تے جناب اسی وی سمجھا تاں شاید نہ سکیے، لیکن اپنا پوائنٹ آف ویو جیہڑا ہے، اوہ اسی ولاگ وچ ضرور رکھاں گے۔ جناب، بہت شکریہ عباس صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اقبال حسن صاحب ماشاءاللہ دی داد دے رہے نیں۔ اللہ پاک تہانوں۔ شعر اک ہور سنا بھئی تصور علی۔ بہتا کھادیا رج نہیں ہوندا۔ واہ۔ تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ تے دل وچ بغض حیدر ہووے، پینڈا ہی پوندا حج نہیں ہوندا۔ بھائی واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ بہتا کھادیا رج نہیں ہوندا تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ دل وچ بغض حیدر ہووے، پینڈا ہی پوندا حج نہیں ہوندا۔ جناب، ایہہ آکھدے پئے ہن تصور علی صاحب۔ بہت، میں اک شعر تینوں سناواں کہ میں بھاویں سورج دے پیر نپے، رات سر توں ٹلی تاں ہے نا۔ آج تو ماشاءاللہ صبح صبح تصور بھی آیا ہے براڈ پر۔ آج تصور کو چھٹی ہے، اس لیے آیا۔ بالکل جی، اس واسطے آیا ہے اور اسی اپنا احسان نوں اڈیکدے رہے کہ اوہناں نے وی آنا ہے، لیکن اوہ کوئی نہ آ سکے۔ جی تصور علی، اقبال حسن صاحب، کیا بات ہے کہ کس طرف کو چلتی ہے اب ہوا نہیں معلوم، کس طرف کو چلتی ہے اب ہوا نہیں معلوم، ہاتھ اٹھا لیے سب نے اور دعا نہیں معلوم۔ معلوم موسموں کی چیزوں سے، معلوم موسموں کے چہروں سے زردیاں نہیں، معصوم موسموں کے چہرے پہ زردیاں نہیں، یا یہ پھول کیوں نہیں لگتے خوش نما نہیں، معلوم رہبروں کو تیور بھی رہزنوں۔ اسے طریقے جناب، پہلے دو جملے تے مینوں بڑے چنگے طریقے دے نال پڑھے گئے نیں میرے کولوں کہ کس طرف کو چلی ہے اب ہوا نہیں معلوم، ہاتھ اٹھا لیے سب نے اور دعا نہیں معلوم، موسموں کے چہرے سے زردیاں نہیں جاتیں، پھول کیوں نہیں لگتے خوش نما نہیں معلوم، پھول کیوں نہیں لگتے خوش نما نہیں معلوم۔ اتنے تک میں پڑھ سکیا جناب۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سبق پڑھ عدالت کا، صداقت کا، شجاعت کا، لیا جائے تو تجھ سے کام دنیا کی امت کا۔ جی، بے حد شکریہ جناب تہاڈا حافظ صاحب، تسی بڑی سوہنی گل بات بھیج۔ سبق پڑھ عدالت کا، صداقت کا، شجاعت کا۔ سندے پئے ہو؟ سبق پڑھ عدالت کا، صداقت کا، شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا۔ بھلا کی آکھ گیا، بڑا وڈی گل کیتی اوہنے بھئی اگر تہانوں ایہہ سبق یاد رہ جاسن، اس عدالت دے سبق، انصاف کرن دی تہاڈے وچ طاقت رہ گئی، تہانوں پتہ لگ گیا کہ انصاف کی ہوندا ہے، صداقت کی ہوندی۔ صداقت کینوں سدن؟ سچے، ہاں جی۔ صدق، صداقت، سچے نوں سدے نیں، سچائی نوں سدے نیں، ٹھیک ہے نا جی؟ شجاعت سدے نیں بہادری نوں، ٹھیک ہے؟ عدالت سدے نیں انصاف کرن والی شے نوں۔ جی ہو۔ جی، بھائی جان احسان کی طبیعت ٹھیک نہیں ہے، اس لیے وہ آج نہیں آئے۔ بالکل جی، اللہ پاک اوہنوں تندرستی عطا فرماوے۔ نہیں، موٹر سائیکل میرے کول کوئی نہیں ہے، تے پیسے لے جا۔ جیہڑے وی نیں لے جا، سارے لے جا۔ بخار تے چک 84 دی جان نہیں چھڈدا پیا۔ بالکل جناب حافظ ناصر صاحب، اسے طریقے بخار۔ شعیب، پھٹ رہا ہے سر درد سے اور پھر ستم، پھٹ رہا ہے سر درد سے اور پھر ستم یہ ہے کہ چائے بھی پوچھتا کوئی نہیں۔ ایہہ سارے نیں، سارے لے جا۔ ہن مینوں گل وی کرن دے۔ سارے لے جا، سارے لے جا، جتنے ہی نیں، سارے لے لے، میں تیرے کول لؤ ہی نہیں۔ ہاں جی، ڈھی جاسی بلب۔ پھٹ رہا ہے سر درد اور پھر ستم یہ ہے کہ چائے بھی پوچھتا کوئی نہیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ہر گھر کے دو تین بندے بیمار ہیں۔ جی الحمدللہ، اللہ پاک دی مہربانی نال میرے گھر وچ کوئی بھی بیمار نہیں ہے اور میں اللہ دا شکر ادا کر رہیا۔ یا اللہ تیرا شکر ہے، سردی دا موسم ہے اور جیہڑے گھراں دے وچ لوگ بیمار نیں، یا پیارے اللہ، بیمار کربلا دا صدقہ اوہنوں شفائے کلی عطا فرما۔ اور تہانوں اک میں ٹرک دس دینا جناب، تسی ضرور استعمال کرو، بخار اتر جائے گا، نزلہ، زکام، بخار، سر درد۔ جناب، کرنا انج ہے کہ جناب، اپنی اجوائن، وڈی الاچی تے سونف، ایندا قہوہ بنا کے جناب بچیاں نوں پواؤ تاکہ اوہناں دا بخار اتر جاوے۔ اجوائن، سونف تے وڈی الاچی دا قہوہ بنا کے جناب بچیاں نوں دیو، بخار اتر جائے گا۔ جی بھائی جان، موسم کی وجہ سے ہر بندہ بیمار ہے۔ جی احسان بھائی، اللہ پاک جیہڑے بیمار نیں اوہناں نوں تندرستی عطا فرماوے۔ اور الحمدللہ اسی بالکل ٹھیک ٹھاک ہاں اور اللہ دا لکھ لکھ وار شکر ادا کردے پئے، اوہناں طبیعت صحت نال نوازیا۔ تہانوں وی جناب میں دعوت دے رہیا، دعوت فکر دے رہیا کہ انج کرو کہ جناب جوین تے سونف تے وڈی الاچی دا جیہڑا قہوہ ہے نا، ایہہ ضرور اج ہی فرسٹ ٹائم تسی استعمال کرو۔ اس توں علاوہ میں کافی جیہڑیاں ہوندیاں نیں اس طریقے دے گھریلو ٹوٹکے ہوندے نیں، اوہدیاں ویڈیو اپنے جناب یوٹیوب چینل خیال ٹی وی تے میں اپلوڈ کرنا، ضرور ویکھ لیا کرو۔ حافظ ناصر صاحب، سلو آپ کے گھر سے ہو کے آیا ہے۔ جناب، سلو کدوں ہو کے گیا ساڈے گھر کولوں؟ جناب، اسی تے بیٹھے، سلو آیا؟ جناب، سانوں تے نہیں ملیا، سانوں ملدا تے اسی جناب تہانوں براڈ تے نہ لے آندے۔ آپ کو ملا بھی نہیں۔ جناب، سانوں اوہ ملدا تے اسی اوہنوں ایتھے آدے کول بٹھا لینا سی، فیر اسی اوہنوں کتھے کوئی جاون دینا۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اگر سلو ساڈے کول آؤندا تے اوہ ساڈے کول ایتھے بیٹھا ہونا سی، تسی اوہنوں ایتھے ویکھ سکدے پئے ہوندے۔ سلو ساڈے کول کوئی نہیں آیا جی، میرا خیال ہے۔ اج مسجد نوں وی چھٹی ہے، سکول نوں چھٹی ہے، اور تصور علی نوں جیہڑا ہے نا جی، انہاں نوں وی چھٹی ہی ہے۔ اور جناب تصور علی نوں کدی کدی جناب چھٹی ہووے تے ایہہ دیر تیکر سوندا وی رہندا ہے۔ اور میں آکھنا بھئی جلدی اٹھ کے ضرور، ضرور۔ بالکل جی، حافظ صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ تصور چنگا بندہ ہے جناب۔ شعیب احمد صاحب، فی لحاظ واحد است کل حیاتی الیوم شربت الشائی من یدا۔ اوہدی ہن میننگ ہی کرو جناب۔ جناب حافظ ناصر صاحب یہاں پر ہیں تو آپ اس کو ساتھ بٹھائیں نا جب آپ لائیو آتے ہیں۔ حافظ صاحب نوں میں دعوت دے رہیا، الیاس بھائی کو مل کے چلا گیا۔ جناب، اوہ میرے کول آ جاندا نا، تسی مینوں براڈ تے دسیا نہیں بھئی اوہ آ رہیا سی۔ جناب، اوہنوں ایتھے مل لیندے۔ کوئی ضروری کم ہے تے جناب دسو، اسی تہاڈی خدمت وچ حاضر ہو جاندے آں۔ ایک لمحے میں ساری زندگی جی آیا، ایک لمحے میں ساری زندگی جی آیا ہوں۔ آج میں اس کے ہاتھ کی چائے پیا۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی، کیا کہنا شعیب صاحب، ایک لمحے میں ساری زندگی جی آیا ہوں۔ آج میں اس کے ہاتھ کی چائے پی آیا ہوں۔ بالکل جناب، شربت حیات ہوندی ہے جناب، چائے ایہو جہی تاں۔ بالکل جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ جیہڑی اس طریقے دی چائے ہوندی ہے، ایہہ شعیب صاحب شربت حیات ہی ہوندی ہے۔ اللہ پاک تہاڈے نصیباں چ فرماوے جناب، اور تہاڈے پیاریاں دے نال تہانوں کدے وی کوئی جناب غم، دکھ، درد نہ ہووے۔ کتے دا در، کتے دا در ایک ایسا علاقہ ہے، ایک ایسی جگہ ہے، کتے دا در۔ ایہہ مینوں جناب کل جگہ ملی۔ میں اس جگہ تے جانا تے ولاگ اپلوڈ کرنا۔ جنہاں نے چینل نوں سبسکرائب نہیں کیتا ہویا، چینل نوں سبسکرائب کر لینا، تہانوں ولاگ ملے گا۔ جتنے کہ احباب میری براڈ تے، سارے لائک کر دیو جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ ولاگ اپلوڈ ہو گیا جی۔ میر چاکر اعظم، میر چاکر اعظم دا پتہ کون آ؟ تے مڑ تینوں پتہ کوئی نہیں۔ لے یار کمال۔ ولاگ تے ویکھسیں تے پتہ لگ جاسی۔ میر چاکر اعظم اک بڑا وڈا جنگجو آ اور بلوچ قبیلے دا، سمجھ آ گئی؟ جنہیں شیر شاہ سوری نوں شکست دتی ہے تے مغلاں نوں شکست دتی ہے، فیر اوہنوں سدگرے دی جگہ مل گئی۔ ایتھے اوہدا مقبرہ ہے۔ ایہہ فیر باقی ولاگ ویکھ لویں۔ ایک لمحے میں ساری زندگی جی آیا ہوں، آج میں اس کے ہاتھ کی چائے پیا۔ شعیب صاحب، گوجرانوالے دی سرزمین بڑی زرخیز ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، جناب کوئی ٹائم عطا فرماؤ نا، کدوں تک جناب ٹائم دیندے ہو؟ باقی سارے لوگ وی پچھدے نیں کہ حافظ ناصر صاحب نوں کول بٹھا۔ چائے مبارک ہو بھائی جان آپ کو۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تہانوں وی جناب اللہ پاک ایہو جہی چاہواں نصیب فرماوے۔ پیاریاں دی چاہ دی گل کردا پیا، اوہ کوئی ہور غلط چاہ دی گل نہیں پیا کردا۔ جس دے وچ گستاخیاں ہوون بھریاں، مدح نعت قصیدہ نہیں ہو سکدا۔ جیہدے وچ گستاخیاں ہون بھریاں، مدح نعت قصیدہ نہیں ہو سکدا۔ اور نظر کرم حضور دی رہوے جس تے، ایسا بندہ رنجیدہ نہیں ہو سکدا۔ مولا جنہوں بصارتاں دے چھڈے، دیدہ ور بے دیدہ نہیں ہو سکدا۔ اور ناصر شاہ جو چنگیاں کول بہندے، اوندا گندا عقیدہ نہیں ہو سکدا۔ ناصر شاہ جو چنگیاں کول بہندے، اوندا گندا عقیدہ نہیں ہو سکدا۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میرے نال براڈ تے آندے ہو، اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا۔ میرے بیٹھنے کا کوئی فائدہ نہیں ابراڈ پہ۔ جناب، تسی گل کرو گے نا، کوئی سیانی گل تسی دسو گے لوکاں نوں۔ بیٹھن دے، براڈ تے بیٹھن دا تاں مقصد ہی ہے کہ اسی کچھ نہ کچھ ڈیلیور کریے۔ تے واہ جی واہ۔ بوہے عقل دے دھون جھکان والے ہرمل، شمر، لعین یزید ہوندے۔ سندا پیا تصور علی؟ بوہے عقل دے دھون جھکان والے۔ ایہہ جناب اقبال حسن چلا گیا، اقبال حسن ہے۔ ایہہ بوہے عقل دے دھون جھکان والے ہرمل، شمر، لعین یزید ہوندے۔ عشق نال جو رابطہ کرن پیدا، سارے پیر مرید شہید ہوندے۔ پیدا نت نہیں پیراں دے پیر ہوندے، نت نہیں چوراں دے بخت سعید ہوندے۔ ناصر شاہ توں گل کر صدیاں دی، پیدا روز نہیں بابا فرید ہوندے۔ ناصر شاہ توں گل کر صدیاں دی۔ کیوں جی، سن کیسا شعر لگا؟ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اقبال حسن صاحب، ہن تسی ساڈی براڈ تے ریگولر رہنا ہے۔ ساڈی ہن براڈ نوں تسی مس نہیں کرنا۔ نہ کلفی فی وقت ما التناول۔ ایہہ جناب سانوں کوئی نہیں سر آندی پئی نے، جیہڑے تسی لکھ کے بھیجدے پئے ہو نا، ایہدی سانوں سر کوئی وی نہیں آ رہی۔ اے شعیب صاحب، اردو چ بھیجو نا۔ اگلا ساڈا شعر جیہڑا بڑا کمال شعر آ۔ دل دے محل اچ گونج درد دی اے، ہوٹھاں تے اے سلام حضور دے نیں۔ دل دے محل وچ گونج درد دی اے، ہوٹھاں اُتے سلام حضور دے نیں۔ صبح شام غلاماں دی عید ہوندی، صبح شام انعام حضور دے نیں۔ غیراں کدوں پریم دے جام پیتے، اپنیاں واسطے جام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا۔ سمجھ آندی پئی؟ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ بے حد شکریہ جناب حافظ ناصر صاحب، تسی ماشاءاللہ سمجھدار بندے ہو اور تسی کیمرے نوں فیس کرن دا تھوڑا جیہا ہنر سکھو۔ جی؟ کیندا؟ اقبال حسن دا؟ منو گل، مینوں گل تاں کرنی آندی نہیں، تے نہ فیر گم سم فائدہ۔ جناب، گل تہانوں کرنی آندی ہے جی بڑی۔ حافظ صاحب، تسی اتنے احساسِ کمتری دے کیوں شکار ہو؟ تہاڈی پرسنالٹی، تسی روزانہ شیشہ ویکھیا کرو، میں تاں آکھنا۔ جناب، تو تیار ہو کے شیشے دے سامنے وی گئے کرو، تہانوں پتہ چلے کہ تسی اک معتبر اک بندے ہو، معتبر اک شخصیت ہو، اور تہاڈی شخصیت توں اندازہ ہوندا ہے کہ بندہ جناب بہت ہی زیادہ سمجھدار تے پڑھیا لکھیا بندہ ہے۔ اگر تسی کیمرے نوں فیس نہیں کرو گے نا، ہن وی نہیں کرنا سکھو گے تے فیر کدوں سکھو گے؟ جناب، کیمرے نوں فیس کرنا سکھو۔ تصور نوں میں جیہڑا ایتھے بٹھا دینا واں اور اوہناں نال گل بات کرنا صرف اس واسطے کہ اوہدا کانفیڈنس لیول بہتر ہو جاوے، اوہ لوکاں دے نال گفتگو کرن وچ نا ذرا ہو جاوے۔ تے آپاں ہن وڈے ہو گئے، آپاں نوں تاں گفتگو کرنی چاہیدی۔ اقبال حسن ضرور، ہاں جناب، ضرور تسی ساڈی براڈ تے ریگولر رہنا جناب۔ بھائی ناصر تشریف لے کے آ جائیں براڈ کے اوپر۔ جناب ناصر بھائی جی، بسم اللہ جی، دی مرضی جناب، اوہ تشریف لیا سکدے نیں۔ اقبال حسن، واہ جی واہ، سبحان اللہ، واہ جی واہ، داد دے رہے نیں۔ ناصر بھائی احتجاج کر رہے ہیں۔ اوہ کیہدا جی؟ اوہ واہ واہ آکھدے پئے نیں، احتجاج نہیں جناب۔ چائے کا احترام کیا کریں، یہ تمام مشروب کی مرشد۔ ہائے، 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 واہ، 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 بھائی شعیب، کیا بات ہے۔ اوہ پئے آہندے بھئی چاہ دا احترام کیتا کرو، ایہہ جناب ساریاں شربتاں دی جناب مرشد ہے۔ ایویں گل ہے جناب، ایویں گل۔ چائے کا احترام کریں، یہ تمام مشروبات کی مرشد ہے۔ جناب، کمال کر دتا جناب تہاڈی گل نے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور تسی میری یوٹیوب فیملی ہو، یقین کرو تہاڈے نال صبح صبح میں گل بات کردا، میرا سارا دن بن جاندا ہے۔ اور رات نوں گل کرن توں بعد جناب نیند بڑی سکھ دی آندی ہے۔ اور اج رات نوں نیند وی نہیں آئی چنگی کہ میں براڈ تے کیوں نہیں آ سکیا، لیکن مطمئن اس گلوں آسوں کہ وی لاگ اپلوڈ کر دتا ہے۔ اور دل دے محل چ گونج درد دی اے، ہوٹھاں اُتے سلام حضور دا اے۔ سبحان اللہ۔ ہوٹھاں اُتے سلام حضور دے نیں۔ صبح شام غلام دی عید ہوندی، صبح شام انعام حضور دے نیں۔ غیراں کدوں پریم دے جام پیتے، اپنیاں واسطے جام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ جناب، انکل بھائی کل سفر میں تھے، اس لیے براڈ پہ نہیں۔ عباس بھائی ساری گل سمجھدے نیں جناب۔ میں کل سفر تے آساں۔ عباس بھٹی صاحب، تسی وی لاگ اپلوڈ ویکھ لیا ہونا، وی لاگ میں اپلوڈ کیتا سی، تسی وی شاید ویکھیا ہونا جناب، میر چاکر اعظم دا۔ میں کل سفر چ آساں، اس واسطے میں براڈ تے نہیں آ سکیا، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ کانوں یار اروڑیاں پھولنا ایں، ہیرا کوئی خزینے چوں لبھدا اے۔ توں وی کدی اروڑیاں پھریاں؟ اچھا، تصور دی اروڑیاں نہ پھرن لگ پویں۔ کانوں یار اروڑیاں پھولنا ایں، ہیرا کوئی خزینے چوں لبھدا اے۔ سدا لج لجپال ای پالدے نیں، پیار کدوں کمینے چوں لبھدا اے۔ آ جا درد دی تینوں دکان دساں، درد عاشق دے سینے وچوں لبھدا اے۔ ناصر ایویں نہیں کملے ہوئے لوکی، جو وی لبھے مدینے چوں لبھدا اے۔ ناصر ایویں نہیں کملے ہوئے لوکی، جو وی لبھے مدینے۔ سمجھ آئی؟ کیسا شعر یار لگا؟ یقین کر، میرا تاں دل ٹھر گیا۔ تصور علی، تیرا ٹھریا کہ نہیں، ایندا مینوں نہیں پتا۔ جو کجھ لبھے مدینے چوں لبھدا اے۔ اچھا جی، براڈ کا لائک بھی کیا تھا اور دیکھا بھی تھا۔ براڈ کو لائک بھی کیا تھا اور دیکھا بھی تھا۔ بک کو صدقے والا براڈ بنانا۔ بنایا تھا آپ نے۔ او نہیں جناب، میں اک ولاگ اپلوڈ کیتا جے کل میر چاکر اعظم دا۔ سدگھرے دی سرزمین تے میر چاکر اعظم دا مقبرہ ہے، او میں کیتا، اوہدی گل کر رہیا سوں میں تاں۔ جی، براڈ کو لائک بھی کیا تھا۔ اور اچھا جناب، انکل بھائی، آپ تصور کی انسلٹ نہ کریں، وہ ایک بہت اچھا اور پیارا بچہ ہے، وہ کبھی بھی زندگی میں ایسا کام نہیں کرے گا۔ عباس صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تصور علی بندہ چنگا ہے، لیکن میں آکھیا بھئی، او میں شعر پڑھ رہیا سی نا کہ کیوں یار اروڑیاں پھولنا ہے، کوئی کوئی ہیرا خزینے چ لبھدا ہے۔ ایہہ میں اوہنوں شعر توں میں تاں پچھ لیا، میں کہ بھئی اروڑیاں نہ پھرن لگ پوے بندہ جیہڑا نا، بچے جو ہن تے بچیاں نوں فیر اس واسطے۔ شعر، ہم نے مشروب مضر صحت سمجھی، ترک کیے آگ چھوڑی نہ کہیں، ہم سے یہ چائے۔ اچھا، اور اک منٹ، ہم نے مشروب مضر صحت سمجھی، ترک کیے۔ ہم نے مشروب مضر صحت سمجھی اور ترک کیے، اک چھوڑی نہ گئی ہم سے یہ چائے۔ ہائے، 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 کیا بات ہے جناب، کیا بات ہے۔ پنجابی میں کر لیں، اردو میں کر لیں، انگلش میں کر لیں، کوئی بھی کر لیں، سب لوگ آپ کا دیدار بھی کر لیں گے۔ ناصر صاحب۔ ناصر صاحب۔ اچھا جناب، اوہ آکھدے پئے نیں، تسی جناب ناصر صاحب تہاڈے کول تشریف لے آؤ، تہاڈے جناب اوہ دیدار دے بڑے مشتاق نیں۔ کچھ ایسے چہرے ہوندے نیں کہ جنہاں چہرے بولدے نیں، زبان نال بولنا وی نہیں پوندا۔ جناب اس طریقے شعر و شاعری کا ستیاناس کر کے رکھ دیا ہے آپ نے۔ جناب، شعر و شاعری دا ستیاناس میں کیویں کر کے رکھ دتا جناب؟ ہم نے مشروبات مضر صحت سمجھے، ترک کیے، اک چھوڑی نہ گئی ہم سے یہ چائے، ہائے۔ ستیاناس کیویں ہو گیا جناب؟ تسی مینوں دس دیو۔ شعیب صاحب، میں کوشش کردا کہ میں صحیح طریقے نال ادا کر سکاں جیہڑا وی کوئی الفاظ ہووے۔ تے جناب، اگر اوہدے وچ کوئی میرے کول مسٹیک ہو جاوے تے جناب میں نہیں کر رہیا ہوندا، شاعری دا کچھ وی نقصان نہیں ہوندا، اوہدے وچ میری قابلیت دا پتہ چل رہیا ہوندا ہے۔ اچھا جناب، باقی شاعری دا کوئی گناہ نہیں، تسی مینوں پکا پتہ ہے کہ تسی جیہڑے وی شعر بھیجدے ہو، اوہ فیصلہ کن شعر ہوندے نیں اور حرف آخر گلاں ہوندیاں نیں جناب۔ درداں نال جے بھیجی آواز ہووے، اوہنوں جلد سرکار ایکسیپٹ کردے۔ ایویں ہوندا نا؟ ایکسیپٹ، ہیں؟ ایکسیپٹ ہوندا نا؟ درداں نال جے بھیجی آواز ہووے، اوہنوں جلد سرکار ایکسیپٹ کردے۔ جذبہ ہووے بلال دا وچ سینے، نظر میرے حضور ڈائریکٹ کردے۔ اوجھڑ راہ ہوون جے منزلاں دے، دور آپ سرکار ڈفیکٹ کردے۔ ایہہ تاں نسبت حضور دی نعت دی ہے، ناصر شاہ وی لوک رسپیکٹ کردے۔ ہاں جی، دسو جی۔ بابا وی کسے بہہ گیا کرے دے۔ شکریہ بھائی صاحب، شکریہ حافظ صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ دسو فیر کیہڑے ٹائم جناب، کدوں او دید دیدار دا، کدوں زیارت دا جناب موقع دے رہے ہو میرے دوستاں؟ اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ شعیب صاحب سبحان اللہ دی داد دے رہے نیں۔ شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ میں تہاڈے شعر پڑھن وچ کوئی اگر میرے کول دقت ہو جاندی تے اوہدے واسطے تسی جناب ناراض وی نہیں ہونا۔ میں پوری کوشش کردا کہ میں جیہڑا تہاڈی بھیجی ہوئی تحریر ہے، اوہنوں جناب بریک بینی نال میں پیش کر سکاں۔ کلھا بعد وچ فیصلہ کریں بہہ کے، پہلے عقل تے عشق دی جنگ ویکھیں۔ کیوں جی؟ کلھا بعد وچ فیصلہ کریں بہہ کے، پہلے عقل تے عشق دی جنگ ویکھیں۔ دید واسطے کی کی کرن عاشق، سڑدے شمع دے۔ شعر مڑ میرا ونجی گیا، شعیب سچا ہا۔ کلھا بعد چ فیصلہ کریں بہہ کے، پہلے عشق تے عقل دی جنگ ویکھیں۔ ایویں ہے نا؟ دید واسطے کی کی کرن عاشق، سڑدے شمع دے اتے پتنگ ویکھیں۔ آوے شہر محبوب دا جدوں نیڑے، چلدے اکھاں دے بھار ملنگ ویکھیں۔ کملی والے توں خیر توں منگ ناصر، تینوں مولا دے لگدے رنگ ویکھیں، تینوں مولا دے لگدے رنگ ویکھیں۔ 12-13 سال ہو گئے ہیں، میں نے آپ کو نہیں دیکھا۔ جناب آکھدے پئے نیں، ساوی سوگ کی حکومت، ساوی سوگ کی حکومت کے آگے۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ جی آیاں نوں، صبح بخیر، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی۔ جاون دے ارادے نیں۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، رات نوں میں براڈ تے نہ آ سکیا، اوہدے واسطے نہایت ہی معذرت خواہ۔ میں رات نوں سفر وچ آس اور کوشش ہے میری کہ میں پہنچ جاواں، جلدی توں جلدی پہنچ جاواں اور اپنی یوٹیوب فیملی نال مخاطب ہوواں۔ تہانوں ویکھ کے ہی مینوں رات نوں نیند اچھی آندی ہے اور دن نوں وی جتنا تک صبح بخیر نہ کہہ سکاں جناب، میرا دل نہیں بندا۔ جی، جن پر تعویذ بھی اثر نہیں کرتا، جن پر تعویذ بھی اثر نہیں کرتا، ان کو ہمارے ہاتھ کی چاہ پلا دی جائے۔ ہائے ہائے، ان کو ہمارے ہاتھ کی چائے پلا دی جائے۔ جن پر تعویذ بھی اثر نہیں کرتا، ان کو ہمارے ہاتھ کی چائے پلا دی جائے۔ ہائے ہائے، کیا کہنے جناب، کیا کہنے شعیب صاحب، ویری گڈ۔ وی لاگ اپلوڈ کیا ہے بھائی صاحب نے ماسٹر ممتاز صاحب والا، اس میں ہوں میں۔ اچھا اچھا جناب، انہاں نے ویکھ لیا ہونا وی لاگ۔ حافظ ناصر صاحب، تسی جناب، تہاڈے کول حاضر دماغی ہے، تسی حاضر دماغ بندے ہو۔ احسان بھائی نے اوہ وی لاگ ویکھ کے آکھیا بھئی ناصر نوں ویکھے نوں بڑے دن ہو گئے نیں۔ انہاں نے کیہڑا وی لاگ؟ تشریح بھی ساتھ میں کیا کریں۔ جناب، میں تشریح وی نال نال کر دینا جناب، تشریح وی میں نال نال کر دینا۔ شکریہ بھائی شعیب صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ جیہڑے لوک اپنے نال تشریف فرما نیں براڈ تے، سارے جناب میرے نالوں زیادہ پڑھے لکھے نیں اور ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا ہے تہاڈے طرح۔ تے اس واسطے میں تشریح کرنا مناسب نہیں سمجھدا کہ ہو سکدا کوئی میں غلط تاویل نہ دے بہواں، جیہدی وجہ نال جناب میرے اتے جیہڑے دوست میرے نیں، اوہ ہائے ہائے، اوہ میرے رنج نہ ہو جاون۔ جناب تہانوں داد دے رہے نیں، حافظ ناصر صاحب تہانوں داد دے رہے نیں اور حافظ ناصر کول داد لینی ایڈا سوکھا کم نہیں۔ اچھا جناب، جن پر تعویذ بھی اثر نہیں کرتا، ان کو ہمارے ہاتھ کی چائے پلا دی جائے۔ ہائے ہائے۔ اگلے شعر دا میرا خیال ہے کوئی اگلا حصہ ہے۔ اور کلھا بعد وچ بہہ کے، کیا بات ہے جناب۔ تشریف فرما ہوئے نیں جناب عابد لالو۔ عابد لالو، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا، تسی ساڈا مان ودھایا۔ اور عابد لالو دے نال وی ساڈا وی لاگ اپلوڈ ہے، جنہاں نے عابد لالو نوں نہیں ویکھیا ہویا، اوہ جا کے اوہ وی لاگ ویکھ لینا جناب۔ میں پچھ رہیا لوکاں کولوں بھئی سردی چنگی لگدی کہ گرمی چنگی لگدی۔ ایہہ جناب ساڈا ٹاپک ہے اس وی لاگ وچ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور شوکت علی بھائی آکھدے پئے نیں، وی لاگ میں نے دیکھا بھائی جان، دو وی لاگ دیکھے جی، ایک شاعری والا اور وہ ایک ہے کہ استاد والا، اس میں میں نے آپ کو دیکھا ہے۔ بالکل، میں پہلے اسی ویکھ لیا۔ I am agree, I am agree. جی، بے حد شکریہ جناب شعیب صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بھائی، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ میرے سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ بے حد شکریہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دا تعلق جیہڑا ہے، ایہہ جناب عرب دی سرزمین دے نال، اور اتھوں بیٹھ کے ساڈے واسطے جیہڑی دعاواں بھیجدیاں نیں، تے تسی کی سمجھدے ہو کہ جناب پاک سرزمین ہے اور اتھوں بیٹھ کے جیہڑی دعاواں بھیجدے نیں، اوہ ساڈے حق وچ قبول ہوندیاں ہونیاں نیں اور یقیناً ہی ہوندیاں ہونیاں نیں۔ پریتم انڈیا توں نیں ساڈے نال، انڈیا چڑھدے پنجاب توں نیں پریتم۔ ہیلو بھائی جی، کیسے ہیں جی؟ گڈ۔ پریتم، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تسی سلامت رہو۔ بے حد شکریہ۔ چڑھدے پنجاب توں نیں ساڈے نال جناب پریتم نیں، انہاں نوں اسی ویلکم آکھنے آں پوری یوٹیوب فیملی دی طرف۔ آج کا براڈ شعیب بھائی اور چائے کے نام۔ بالکل جناب، اج the broad Shoaib بھائی تے چائے دے نام ہے۔ اسے طریقے جی پریتم، تہاڈا بے حد شکریہ۔ I am Pritam. بالکل جی، تہانوں پہچان گیا، جیہڑا ساڈے براڈ تے تشریف لے کے کوئی وی آؤندا ہے، ایہہ تے نہیں ہو سکدا کہ بعد وچ آوے تے اسی اوہدی پہچان نہ کریے، انج نہیں ہوندا ہوندا۔ پنجاب انڈیا توں نیں جناب پریتم، پہلے وی ساڈے نال تشریف لے کے آئے نیں۔ ایہہ پریتم انڈیا توں نیں اور چڑھدا پنجاب تے لہندے پنجاب دا اک آپس وچ خاص رشتہ ہے۔ اقبال حسن وعلیکم السلام آکھدے پئے نیں، تہانوں سلام دا جواب دیندے پئے نیں پریتم۔ اچھا جناب، پاک پتن فرید دے دم نال ہے، پاک پتن فرید دے دم نال ہے، صدقہ داتا دا جیویں لاہور بنیا۔ پاک پتن فرید دے دم نال ہے، صدقہ داتا دا جیویں لاہور بنیا، جیویں نوح دے نال منسوب جیویں موسیٰ دے نال کوہ طور بنیا، جودی نوح دے نال منسوب جیویں۔ جودی اک پہاڑ آ جتھے جا کے نوح علیہ السلام دی کشتی رکی آہی۔ جودی نوح دے نال منسوب جیویں، موسیٰ نال سی جس طرح طور بنیا۔ صدقہ جیویں فاروق دی منصفی دا، بے مثال خلافت دا دور بنیا۔ ناصر جدوں حضور تشریف لے آئے، میرے ورگے غریباں دا ٹور بنیا۔ ناصر شاہ جدوں حضور تشریف لے آئے، میرے جیہے غریباں دا ٹور بنیا۔ جی آیاں نوں پریتم کمبوج، جی آیاں نوں پریتم کمبوج نوں، جی آیاں نوں آکھدے پئے نیں حافظ ناصر صاحب، جی آیاں نوں تہانوں اسی آکھنے۔ انڈیا توں نیں جناب ساڈے نال پریتم، آکھدے پئے نیں thank you all friend. جناب سارے تہانوں جی آیاں نوں خوش آمدید تے ویلکم آکھدے پئے نیں، جتنے کہ میری براڈ تے جتنے کہ لوگ نیں۔ پریتم، تہاڈا بے حد شکریہ، تسی چڑھدے پنجاب توں، اسی لہندے پنجاب توں ہیں اور لہندے پنجاب تے چڑھدے پنجاب دا اک رشتہ ہے۔ جے نہ سوہنا پسینے دا فیض ونڈدا نرگس چنبے تے کلیاں کون دیندا؟ اچھا، جناب، جتنے کہ احباب میری براڈ تے ہو، اپنی براڈ the time وی ختم ہون والا ہے۔ آخری اک دو شعر میں پیش کرنے نیں۔ 1 گھنٹے تے مشتمل ہوندی براڈ جناب۔ صبح بخیر اس براڈ دا نام ہے، اس پروگرام دا نام ہے صبح بخیر پاکستان۔ جناب، صبح صبح اسی تہاڈے جناب خدمت وچ حاضر ہونے ہیں اک خوبصورت صبح دی جناب مبارکباد پیش کرن تہانوں۔ اگر جے تہاڈے گھراں دے وچ کوئی لوگ بیمار نیں، نزلہ زکام ہے، سردی چل رہی ہے، تاں انہاں نوں جناب اجوائن، سونف تے وڈی الائچی دا قہوہ ضرور پلا لینا۔ اک واری میرے کہن تے ضرور پلانا۔ ایہناں دے وچ کوئی کیمیکل نہیں، کوئی نقصان دہ نہیں چیز ہے۔ اور میں اپنے بچیاں نوں ایہہ استعمال کروینا واں، جیہڑے کہ موسم توں۔ You welcome Pritam کامبوج۔ پریتم، ہم سب پنجاب ایک ہی ہے جی۔ بالکل جی، پنجاب اکو ہی ہا۔ اور بعد دے وچ فیر جدوں سازشاں ہوئیاں، تے سازش اگر ہو جاوے تے جناب سکے بھرا وی پھٹ جاندے نیں۔ واہ بھلے لوگ تھے، اتوار کو اعتوار کہتے تھے، تعظیماً آ چائے کو بھی اشرف المشروبات کہتے تھے۔ ہائے، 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 یار، کیا بات ہے۔ وہ بھلے لوگ تھے، اتوار کو اتوار کہتے تھے، تعظیماً چائے کو بھی اشرف المشروبات کہتے تھے۔ ایویں ہی ہے نا جی؟ کیا بات ہے جناب، تہاڈا بھلا ہووے۔ اچھا، حافظ ناصر صاحب جی، بے حد شکریہ جی۔ اک مینوں کال موصول ہون لگ پئی، اپنا ٹائم وی ختم ہو رہیا ہے۔ جناب، وی لاگ وی ضرور تسی ویکھ لینا، اور اس توں علاوہ اپنا دوسرا چینل ہے خیال۔ اجازت تہاڈے کول چاہ رہے ہاں۔ اجازت دیو اس امید نال کہ رات نوں 8 وجے دوبارہ میں تہاڈی، اک مینوں کال آ رہی بار بار، میں حالانکہ اس کال نوں بار بار کٹ رہیا ہاں اور اوہنوں ویکھ جانا چاہیدا کہ اوہ یار زندہ، صحبت باقی زندہ رہے تے انشاءاللہ تعالیٰ رات 8 وجے دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گے۔ شام 8 وجے تک اجازت دیو۔ تہاڈے تے میرا اللہ حافظ۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔